ہاں بھائی دوستو چٹا جوڑا میری پسند ہے، جمعہ دا دہاڑا ہے، آج جناب یعنی تو کو ویڈیو دا ٹاپک یہ ہے کہ ڈیرے لوگ شادیاں پائے کرے نیں، خدا تو کو حج تے کھڑے تو کھائیں اکھاں ولے نہیں نا تسا جناب علی دے دی نو بھائی غریب گھر ہے ہوں اکاں بھائی گھروں کے دروازہ کہہ کھڑکتا ہے انہیں دہاڑا کے دسمبر جنوری فروری دے چے اگلا سمے یا پنوں والا آ گئے یا کو ادھار منگوں والا یا واتی یا شادیاں والا ہوں بوہے تھی کوئی نہیں پہنا تو آدھے سڑا تو آدھے ڈر تو لہذا بھائی ہار کہندے حالات ماڑے ہونے تے تو آکو تکو خرطہ سلام ہی نہ گتے فیس بک فرینڈ کو بنا پی کوئی جناب علی ٹک ٹاک فرینڈ کہیں کچھ کہیں میسج کیتا ہی ہوائی میسج وہ کارڈ بوہے تھے ہاں بہو ساری فیملیاں اے شادی تے بزنس کرے نے میں نہ نہ چاہنا دے وات پتا تو نہ کوئی ہوزی دے رہا دے بارے میں گل کرے نہ پیو وہ کو ٹکر بنائی تے نہیں ہے کو پرنی پونے پورے شہر کا 2000 کارڈ شوا دے 2000 چ ہور نہیں تے 800-900 تا بندہ آسی 400,000 دا کھانا تھی سی 400,000-500,000 تا بچ پوسنے دو ترے مہینے وا انجوائے کرے سو لہذا غریب بھرا ہیں سارے سب کو پتا ہی رہن دی اتنی مزدوری ہے اس غربت دے دور دے وچ کوئی کہیں کو پورا نہیں کر سکتا ہاں چلو رشتہ دار تو ہونے تو بندہ کو گزارا کرے نا ہوں تو رشتہ دار تو بندہ منہ پھیر کے لنگ دے بلی ویتی نے تبلے خیال سڈائی بیٹھے ہو کوئی مراسی سڈائی بیٹھے ہو چلو شغل میلا ہونا چاہیے لیکن اڑا ہی نہیں تسا قائد اعظم کو سٹی آؤ اڑائی آؤ پیروں تلے دو کالے سے پیسے کن تسا لونے وتو جو سادگی چکی تا کرو چار اپنے گھر کر کے بس پرنے وا چکی تا اللہ تے خیر سلا پرنی ونا تسا ہنے گاٹے مصیبت دو جے شار کونی سا کوئی وات اگلے آ دے نا جی ہن سارے گھر کو کار دے ونجا جی اسا سعودی وتی ہاں گھر لے تے ہن وات ساری لہائی کپڑے جوتی چنگا نہ پا گا 25,000 کپڑا تے لگ وے نے 15,000-20,000 ویل تے سارا لینا دینا تے لگ وے نے 50,000 تے تھائی لا وینا دو پر نے بندہ اگر بھگتا ویتا لہذا میں کہ سا ڈیرا کار ڈھیا کرے نے کپ کے نہرے سٹی کرو یا نالا کو لنگدا تو تھائی سٹائے کرو اگر فالتو بندے تے تے قریبی بندے تے مجبوری ہے اگر انہاں جانے دے کار ڈانا تے پنڈی کرایہ بھر کے لگے گئے کرو یا آسے پاسے شہر دے چ لگے گئے کرو تھائیو کال تے لوکیشن اس کو بھیج کے لالا ایڈی آونا مجبوری کہہ دا پیو ماں مار کے اڑائی نکل گئے کرو ٹھیک ہے شادی تے نہ گئے کرو ٹھیک ہے نا بچوں تے میں تو آپ انتظار کرنا ہوں